ہن نکلیا نہیں جاندا ہن۔ کڈھ، کڈھ ایہنوں باہر۔ پھڑ۔ ایتھے میں مجھاں کھلوئیں تے ماما۔ ایہہ ہن لے، گاں پھاسدی وچ۔ لے آ، مجھاں گئیاں نا، ایہنوں کر۔ چاچا وی اج مشین توں ودھ کم کرن ڈیا۔ سپیڈ چیک کرو تسیں چاچے دی۔ ایہہ چاچا جینوئن سپیڈ ای۔ آپاں اللہ دے فضل نال ساری جوڑ کے جان چلے آں۔ ایہہ بھائی کوئی ویڈیو میں تیز نہیں کیتی، ایہہ اوریجنل سپیڈ اے ویڈیو دی تے چاچے دی اوریجنل سپیڈ اے۔ دودھی دی مجبوری اے، پر جیہڑا نا کیمیکل لاؤنا، اوہ بڑا کم خراب اے۔ توں تاں نہیں لاؤندا کیمیکل؟ کیوں وی؟ بچا رہے، بچا رہے۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا کہ تسیں سارے ودھیا ہووو گے۔ اج دے نویں دن تے اک نویں ولاگ چ سارے بھراواں دا ویلکم آ۔ تے اج دی جیہڑی اپنی روٹین اے، اوہ تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گے۔ سو جڑ کے رہنا تے ولاگ پورا ویکھنا، کی کچھ آپاں ساری دیہاڑی کردے آں۔ تے ولاگ کیتا سی اج 1:30 وجے شروع۔ اک دو کم نبیڑنے سی، اوہ نبیڑے، نبیڑ کے تے آپاں کر دتا ہن ولاگ شروع۔ تے معذرت کہ کل دا ولاگ نہیں آ سکیا۔ تے اج جیہڑا نا فیر اپنا روٹین توں ولاگ اپنا شروع ہو گیا۔ کوشش کراں گے اگانہہ نوں کنٹینیو کیتی رکھیے تے ناغہ نہ پوے۔ سو جڑ کے رہنا تے ولاگ پورا ویکھنا۔ لو جی، مجھاں چھڈ لئیاں نیں آپاں۔ چلو، چلو، چلو۔ تے جناب، گرمی بڑی ہو گئی اے۔ چل، چل، چلو، پی لو پانی۔ ساڈے والے پاسے جناب ہو گئیاں مشیناں شروع۔ تہانوں دکھانا میں۔ اوہ سامنے مشین لگی ہوئی اے۔ تے انشاءاللہ اپنی وی ہو سکدا اج یا کل وچ مشین لگ جاوے۔ تقریباً ہالے کنک اینی وڈھی نہیں گئی، پر اللہ خیر کیتی موسم وی بالکل سیٹ آ تے جلدی جلدی نا کنکاں آپاں اللہ خیر کیتی نا مکا دینیاں نیں۔ آہ وی کٹیاں جیہڑا نا جان نہیں دیاں۔ ہاں وی ماما، کنی وڈھ لئی کنک؟ کنک وڈھ لئی 1.25 کلہ جی۔ اچھا۔ انشاءاللہ کر دیاں گے شام تک 1.5۔ چلو کر دے گا، منٹ مار کو توڑی دا سانوں منہ وکھاؤ گا۔ ویکھ ویکھ کر دینے، توڑیاں ہی توڑیاں ہو جانیاں نظر۔ آپاں مڑ کے دھڑاں دے اوہلے لا کے لک کے بہنا وی آ نا چار دن۔ ہاں۔ چلو۔ اوہ گاں چلی سی، گاں چلی سی، اللہ تیرا بھلا کرے۔ گاں کول ہن نکلیا نہیں جان ڈیا۔ نہیں لواندی۔ ہن نکلیا نہیں جاندا ہن۔ کڈھ، کڈھ ایہنوں باہر۔ پھڑ۔ ایتھے میں مجھاں کھلوئیں تے ماما۔ ایہہ ہن لے، گاں پھاسدی وچ۔ لے آ، مجھاں گئیاں نا، ایہنوں کر۔ پھڑ۔ ماما آئیں اورے گاں نوں۔ توں واڑ لا ایہناں نوں۔ گاں چنگی نواتی پھڑ کے۔ اک واری ساری تھرتھلی مچ گئی چھپڑ دے وچ۔ تے گاں جیہڑی نا نہا کے ہن جان دی، چاچا لے کے جاندے آ۔ لو جی، ساڈا ٹائم ہو گیا ہن چوائی دا۔ ہٹاؤن لگے آں ڈنگر ہن۔ چل وی۔ چل آ جا۔ لو جی، ہٹاؤن لگے ڈنگر ہن۔ اٹھ۔ چل وی چل۔ لو جی، ہٹا کے تے آپاں لاؤنے ہن چوائی۔ آہو۔ بس ایہہ ساڈی مشین تے، مرضی دی مشین لیاؤ۔ ساڈی مشین تے بھاویں اکھ رکھی ہووے نیں۔ نہیں دینی وی کنے؟ نہیں دینی کنے؟ اسیں نہیں دیندے، مشین نہیں باہر گڈے نوں کڈھدے اسیں۔ نہیں، کڈھ لاں گے۔ اک نا کڈھی سی اگے، پچھ لے۔ اوہ تاں دور ہور سن۔ آہو۔ چلو یار، نہ نکلی جی، نہ سہی، اللہ وارث۔ نکل، کوئی نہ کوئی کڈھو گے۔ ایہدے دانے نال مہنگے پینے نیں، پتہ کی اے؟ کلے دی انج کرو کہ جیویں 2 کلے دی ہوندی آ۔ توڑی بریک تے ڈنگر کھان والے۔ بندہ اک لے گیا مل، کیوں وی مل تے گاہن واسطے، تے اوہ اگلے دن چھڈ گیا مشین ایتھے ای۔ آہندا۔ ٹریکٹر تے چانگا نکل گیا۔ آہو، اوہ ٹائم ای بڑا لیندی، مل دے بندے نوں ویسے واری نئیں کھاندی، تیل بڑا لگدا۔ مشین لے کے۔ توں جنا مرضی ٹل لا لیندا، لیکن تے نا دوجی اوہ گڈی والی میڈم، اوہ وی بڑا چنگا کم کردی، پر اوہ نئیں، اوہناں کول وی نئیں کنٹرول ہویا۔ فیر وی پاؤندے نیں لوک پانی۔ پانی چلو ٹھیک، فیر وی چل جاندا وچ، دودھی دی مجبوری اے، پر جیہڑا نا کیمیکل لاؤنا، اوہ بڑا کم خراب اے۔ توں تاں نئیں لاؤندا کیمیکل؟ کیوں وی؟ بچا رہے، بچا رہے۔ لو جی، دودھی لے کے چلا دودھ اپنا۔ پہنچ، پہنچ۔ یار، ساڈے فین نوں وی لایا کسے دن۔ لو جی، دودھی چلے گیا تے آپاں چلدے آں پٹھیاں نوں، کیونکہ ٹائم ہو گیا۔ ایدھر ٹاکیاں شاکیاں وی لہندیاں نیں، ایہہ وی نال نال بنا کے فیر پنڈاں پاؤن گے ایہدے وچ۔ لو جی، پہنچے اسیں چاچے کول۔ چاچا وی اج مشین توں ودھ کم کرن ڈیا۔ سپیڈ چیک کرو تسیں چاچے دی۔ ایہہ چاچا جینوئن سپیڈ ای۔ آپاں اللہ دے حکم نال ساری جوڑ کے جان چلے آں۔ ایہہ بھائی کوئی ویڈیو میں تیز نئیں کیتی، ایہہ اوریجنل سپیڈ اے ویڈیو دی تے چاچے دی اوریجنل سپیڈ اے۔ چاچے نے بھائی ماشاءاللہ 3 کنالاں تھاں چ وڈھ تی۔ ایہہ جڑ گئی نا مروڑی، میں کلا تے دے لاں گا۔ شامیں دے لاں گے مروڑی۔ آہو۔ تہاڈے پٹھے لیاؤندا چاچا، ہن وی دیندے آں۔ اک بندہ تیرے نال ہور ہوندا نا، ایہہ تناں جنیاں جیہڑا نا تباہی لا دینی سی۔ تے چھڈدے تسیں ہن وی نئیں، ہن وی تسیں لا ای دینا کم۔ ہن وی اللہ دے حکم نال نا 12-15 من دانا دی نیت بنا۔ چلو، اللہ پاک کامیاب کرے۔ باقی بھریاں پاؤندے نیں اج۔ تے ایتھے چاچا اک تھبی او نوں تے اک تھبی اے نوں، ایہدا کی مطلب اے؟ اک ڈھیری اودھر پاؤنے، ہیں؟ فیر نکلدی نئیں کنک۔ ٹھیک۔ کھبڑ دے وچوں نا نکلدی نئیں۔ صحیح۔ اک پاسے ہووے تے فیر چکن لگے ساری سلپ ہو جاندی۔ وزن برابر رہندا اوہدے نال؟ وزن دی نئیں گل۔ ہاں۔ آہ جیہڑی وچ جڑی ہوئی اے نا، ایہہ فیر کھبڑ دے وچوں نکلدی نئیں۔ اک پاسے جڑ گیا نا، ہاں، چکن لگا کھبڑ دے وچ ای تلک جاندا۔ صحیح۔ چلو۔ کل لاؤنی اللہ خیر کیتی مشین، میرا خیال اے۔ کیا چاچا؟ موڈ تے اج دا سی، پر چلو اج تے موڈ نئیں بنیا۔ اج تے گریساں گروساں ای دتیاں اوہناں نے۔ لو جی، چلے آں پٹھیاں نوں تے شام جیہڑی اے نا ہو جانی اوتھے پٹھیاں دے وچ ای اج۔ تے چلنے آں ٹائم نال وڈھنے آں پٹھے، کیونکہ پٹھے جیہڑے نا ہو جاندے ساڈے گرم۔ تے جیہڑا نا اس لئی شام نوں تھوڑا جیہا لیٹ کری دا، جا کے نا پٹھے وڈھ لینے آں۔ لو جی، پٹھے وڈھ کے آپاں ہو گئے آں ویہلے۔ تے حالات تسیں دیکھ سکدے او، پسینو پسین ہوئے پئے تھلے وی، پسینو پسین ہوئے پئے۔ تہانوں پتہ لگ گیا ہونا کہ پنڈ دی زندگی کیویں گزردی اے۔ تے باقی خیر، آپاں ہو گئے آں ویہلے کم کار کر کے، تے شام ہو گئی اے تے چلدے آں ڈیرے تے۔ تے ولاگ کردے آں آپاں ایتھے اینڈ۔ تے ویڈیو چنگی لگی ہووے تے چینل نوں بھائی کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ تے آپاں ملدے آں اک نویں ولاگ چ۔